حصول برکت دی خاطر تہاڈے سامنے تلاوت کیتی ہے۔ انشاءاللہ تعالی اج دی بابرکت محفل دے اندر یہ بات عرض کرنی ہے کہ اللہ تبارک و تعالی دے ولی بعد وفات دے قبراں وچوں کیویں مدد کر دیں۔ دعا کرو اللہ تبارک و تعالی صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عزت و عظمت دا ہمیشہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالی حق سن کے عمل دی اور استقامت دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے 28ویں پارے سورت ممتحنہ آیت نمبر 13 دے اندر ایمان والیاں خطاب کردے ہوئے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، لا تتولوا قوما غضب اللہ علیہم، انہاں لوکاں نال دوستی نہ لگاؤ جنہ تے اللہ تعالیٰ نے غضب فرمایا ہے۔ قد یئسوا من الآخرۃ، وہ لوگ مایوس بیٹھے ہیں، کما یئس الکفار من اصحاب القبور، جس طرح کافر قبراں والیاں تو مایوس نے۔ حضرات، میرے پیارے رب العالمین نے اس آیت کریمہ دے اندر ایمان والیاں نو فرمایا کہ بے ایماناں نال، یہودیاں نال، عیسائیاں نال دوستی نہ لگاؤ۔ کیوں؟ کہ یہودی اور عیسائی قیامت والے دن دے عذاب اور ثواب دے منکر نے۔ وہ قیامت دے عذاب و ثواب نو نہیں مندے۔ اللہ تعالیٰ فرماندا ہے جس طرح کافر قبراں والیاں تو مایوس نے، یہودی تے عیسائی قیامت والے دن تو مایوس نے۔ کافراں دا یہ عقیدہ ہے کہ جدو بندہ مر جاندہ ہے تو وہ مر کے مٹی وچ ہو جاندہ ہے، وہ زندیاں دی کلام نہیں سن سکدا، زندیاں دی مدد نہیں کر سکدا۔ لیکن اللہ تعالیٰ فرماندا ہے ایسی کوئی بات نہیں، میرے یار مرن تو بعد بھی قبراں وچ زندہ رہندے نے۔ اللہ تعالیٰ فرماندا ہے کہ میری عطا نال او سن دے بھی نے اور میری عطا نال او غلاماں دی مدد بھی کر دے نے۔ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے نبی کریم دے دیوانے سن۔ انہوں نے کتاب لکھی ہے تفسیر مظہری، تقریباً 10 جلداں وچ موجود ہے، فقیر دی لائبریری وچ موجود ہے۔ او دے اندر یہ لکھ دے نے کہ جیڑا بندہ اللہ تبارک و تعالی دے پیار وچ اپنی جان دا نذرانہ پیش کر چھڑدا ہے، جیڑا بندہ اللہ تبارک و تعالی دی محبت دی خاطر اپنی جان نو کٹا چھڑدا ہے، تے قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ مرن تو بعد اللہ تعالیٰ انہوں شان عطا کردا ہے
کہ وہ پوری دنیا تے جتھے جانا چاہے وہ جا سکتا ہے. جنت وچ جانا چاہے تو وہ جنت وچ بھی جا سکتا ہے. آسمانہ تے جانا چاہے تو آسمانہ تے بھی جا سکتا ہے. اور زمین دے جس کونے تے جانا چاہے وہ اوتھے بھی جا سکتا ہے. تے اگوں جڑی بات کیتی کمال کر چھڑیا. قاضی صاحب فرماندے نے کہ جیڑا بندہ اللہ دے پیار وچ اپنی جان دے دے مرن تو بعد اللہ انہوں یہ طاقتاں عطا کردا ہے. وَيُنْصَرُونَ أَوْلِيَاءَهُمْ وہ اپنے یاراں دی مدد بھی کردا ہے. وہ اپنے یاراں دی مدد بھی وَيُدَمِّرُونَ أَعْدَاءَهُمْ اور اپنے دوستاں دے دشمناں نو اللہ تباہ کرن دی بھی انہوں طاقت عطا کر چھڑدا ہے. ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ بہت بڑے فقی بڑے محدث گزرے نے. انہوں نے ایک کتاب لکھی ہے جہدا نام ہے مرقات شریف. مشکات شریف دی شرح ہے. یہ بھی 10 جلداں وچ فقیر دی لائبریری وچ موجود ہے. وہ دے جلد نمبر 4 صفحہ نمبر 116 وچ لکھ دے نے کہ اذا تحیرتم بالامور اے انسان جدو تو دنیا دی مشکل وچ مبتلا ہو جائے نا تے پھر پریشان ہون دی لوڑ کوئی نہیں. فاستعینوا باہل القبور اللہ والیاں دیاں قبراں تے جا کے مدد منگنا تیرا کام ہے. مشکلاں دور کرنا اللہ والیاں دا کام نہ. میں اگے بات کرنا وا. شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے محدث گزرے نے. وہ اپنی کتاب تکمیل الایمان دے اندر ایک بات لکھ دے نے کہ بعد اللہ تعالی دے ولی ایسے بھی نے جیڑے قبراں وچ بھی جا کے اپنے کمالات وکھاندے رہندے. اور شاہ عبد الحق محدث دہلوی فرماندے نے ایسے اللہ دے ولیاں کولوں مدد منگنا بڑا فائدہ مند ہے. علامہ امام شارانی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے زمانے دے قلندر گزرے ہیں. انہوں نے کتاب لکھی ہے طبقات شارانی. وہ دے اندر یہ بات لکھ دے نے کہ زمانے دے غوث حضرت سید محمد شمس الدین حنفی رحمت اللہ تعالی علیہ جدو آپ دی وفات دا وقت قریب آیا آپ دے یار بیلی دوست مرید آ گئے. سبحان اللہ. تے آپ نے وفات تو چند گھڑیاں پہلے فرمایا دوستو میں فوت ہو جاواں تے مایوس نہ ہو جانا. اے نہ سمجھنا شمس الدین فوت ہو گیا ہے نہ. اگر تواڈے وچوں کسے نو کوئی مشکل آ جائے مصیبت آ جائے کوئی حاجت آ جائے تے میری قبر تے آ کے صرف گل کرنی تہاڈا کم ہے. تہاڈی مشکل نو حل کرنا اللہ دی عطا نال میرا کم. ایک مرید کہنے لگا حضور تسی لکھاں منا مٹی دے تھلے ہوو گے تے تسی مدد کیویں کرو گے؟ تے حضرت سید شمس الدین حنفی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ اے مٹی رب والیاں دا بگاڑ کچھ نہیں سکتی. توجہ حضرات اے مٹی اللہ والیاں دا بگاڑ کچھ نہیں سکتی. اگر اللہ دا یار مٹی تھلے ہو کے قبر وچ لیٹ کے بھی یاراں دی مدد نہ کرے تے پھر عام بنیاں تے ولیاں وچ فرق کی رہ گیا؟ کہ بھی یاراں دی مدد نہ کرے تے پھر عام بنیاں تے ولیاں وچ فرق کی رہ گیا؟ رات توجہ ہے نا بیٹے. امام ربانی مجدد الافسانی رحمت اللہ تعالی علیہ آپ آئی تو 400 سال پہلے
سرہند شریف تشریف لے آئے تے بہت بڑے ولی سن اللہ تے آپ نے وفات تو چند گھڑیاں پہلے فرمایا دوستو میں فوت ہو جاواں تے مایوس نہ ہو جانا اے نہ سمجھنا شمس الدین فوت ہو گیا ہے تھوڑی مشکل نو حل کرنا اللہ دی عطا نال میرا کم ایک مرید کہنے لگا حضور تسی لکھاں منا مٹی دے تھلے ہو گے تے تسی مدد کیویں کرو گے تے حضرت سید شمس الدین حنفی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ مٹی رب والیاں بگاڑ کچھ نہیں سکتی توجہ حضرات اے مٹی اللہ والیاں دا بگاڑ کچھ نہیں سکتی اگر اللہ دا یار مٹی تھلے ہو کے قبر وچ لیٹ کے بھی یاراں دی مدد نہ کرے تے پھر عام بندیاں تے ولیاں وچ فرق کی رہ گیا حضرات توجہ ہے نا بیٹھے امام ربانی مجدد الفسانی شریف تشریف لے آئے بہت بڑے ولی سن زمانے دے قطب سن تے 1000 سال نائب غوث اعظم آپ فرماندے نے کہ میں ولایت منزلہ طے پیا کرنا وا تے ٹردیاں میں مشکل آ گئی تے مشکل حل نہیں ہوندی تے میں چہرہ سرہند وچ بہ کے بغداد دی طرف کیتا تے میں کیا محبوب سبحانی مشکل وچ پھس گیا ماں تے تسی زمانے دے غوث ہو تے تہاڈا اعلان ہے کوئی بندہ مینوں پکارے تے آواز بعد وچ مکے گی میں مدد پہلے کراں گا کہ حضور مہربانی کرو میری مشکل حل فرماؤ تے امام ربانی فرماندے نے مینوں قسم ہے اس ذات دی جدے قبضہ قدرت وچ جان ہے حالے میری بات ختم نہیں ہوئی رب دے غوث نے میری مشکل نو حل کر چھڑے زندہ ہو حضرات توجہ بعد بندے لوگاں نو نا چکر دینے واسطے پتہ کی کہندے توجہ نال سنو کہندے نے جی دیکھو جی جب رب بندے کی شاہ رکھ کے قریب ہے اللہ رحیم بھی ہے کریم بھی ہے تو پھر اللہ کو مدد کے لیے بلاؤ نا کہ ولیوں کو کیوں بلاتے ہو رب ساڈے نیڑے وے رب کریم بھی ہے رحیم بھی ہے رب مدد بھی کر سکتا ہے قادر بھی ہے رب نو کیوں نہیں بلاندے ولیاں نو کیوں بلاندے حضرات یہ سوال بڑا جاہلانہ ہے اس بندے نو یہ پتہ ہی نہیں کہ اللہ تبارک و تعالی نے دنیا دا نظام چلان واسطے اسباب دا طریقہ پیدا کر چھڑے اللہ تبارک و تعالی کسے سبب دا محتاج نہیں مگر اس نے ایک قانون بنا چھڑے ہے کہ کائنات دا نظام سبب نال پیا چل رہا ہے ایک مثال دینا ماں کہ اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو بغیر ماں تے بغیر باپ دے پیدا کیتا بولو پیدا کیتا کہ نہ کیتا ماں بھی کوئی نہیں باپ بھی یہ اللہ دی قدرت سی لیکن اللہ تعالیٰ نے مینو تے توانو بغیر ماں تے باپ دے پیدا نہیں کیتا سانو ماں باپ دے وسیلے نال پیدا کیتا ہے ساڑھے ماں باپ دا پہلے رشتہ طے ہویا پھر منگنی ہوئی پھر شادی ہوئی پھر اونا دے ملاپ نال اسی دنیا تے آئے تو میں تواڈے کول سوال کرنا چاہنا ہاں کیا اللہ تعالیٰ توانو تے مینو بھی بغیر ماں باپ دے پیدا نہیں سی کر سکدا دو چار بولے باقی نہ کی پروگرام کر سکدا سی نا پر کیتا کیوں نہیں
تے اللہ تعالیٰ یہ دسنا چاہتا سی میں کر تے سگنا وا پر میرا قانون ہے نہیں، میرا قانون ہے میں جیڑا بھی کام کرنا وا سبب دے ذریعے نال کرنا وا تاکہ دنیا دا نظام ٹردا رہے تے سبب دے نال کائنات دا نظام اگے بڑھدا رہے۔ دیکھو قرآن مجید پڑھو، نبی کریم میدان بدر وچ 313 صحابی نال لے کے گئے تے کافر بے ایمان 1000 تو بھی ود گئے۔ نبی کریم دے صحابہ نے کہا سونیا کافراں دیاں فوجاں بڑیاں آ گئیاں نے، فرمایا گھبراؤ نہیں، انہاں نوں فوجاں تے نہ دے مینوں رب دی رحمت تے نہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہا مولا میرے یار تھوڑے نہیں تے کافر زیادہ نہیں تے یا اللہ مدد کر۔ اللہ نے فرمایا سونا گھبرا نہیں، اسی مدد کریں گے تے ہنے ہی مدد آئی۔ تے اللہ نے مدد کیویں کیتی؟ قرآن دا 4تھا پارہ پڑھو، اللہ فرماندا ہے این یمددکم ربکم بثلاثتی آلاف من الملائکۃ منزلین۔ اللہ تعالیٰ فرماندا ہے کہ میں اپنے یار دی 3000 فرشتے بھیج کے مدد کیتی۔ ہن توجہ کرو، نبی مدد کدے کول منگی ہے؟ سارے بولو مدد کدے کول منگی ہے؟ تے اللہ عام میدان وچ نہیں آیا، رب فرشتے بھیج چھڑے نے۔ تے سرکار کائنات نے کہا یا اللہ میں تے مدد منگی سی تیرے کولوں تے تو بجائے آپ آن دے فرشتیاں نو بھیج چھڑیا شیخ صاحب۔ تے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سونیا اے جڑی میں مدد کیتی ہے نا اے انہاں دی مدد نہ سمجھی، اے میری سمجھی کیونکہ میرے حکم نال آئے نے، اے میرے تے میں جو کرنا وا مدد کرنا وا سبب دے ذریعے نال کرنا چاہنا وا۔ سرگودے دے غیور سنی مسلمان ذرا سوچتے صحیح، اگر رب فرشتیاں دے ذریعے مدد کر سکتا ہے تے آمنہ دے لال دے ذریعے نہیں مدد کر سکتا؟ دیکھو نا بندہ بیمار ہو جائے تے ڈاکٹر کول جاندا ہے، کدے کول جاندا ہے؟ سارے بولو، اے جڑے نہیں ویندے او نہ بولیا تے جڑے جاندے او بولیا۔ بندہ بیمار ہو جائے کتھے جاندا ہے؟ حکیم کول جاندا ہے تے کی کہندا ہے حضور مینوں دوائی ایہو جہی دیو میں ٹھیک ہو جاؤں۔ کوئی مولوی کدی نہیں بھوکیا کہ شرک ہو گیا ہے، یہ بدعت ہو گیا ہے، شفا دین والا تے اللہ۔ کدی کسے مولوی مسئلہ فتویٰ نہیں لایا کہ اللہ ہی شفا دینے والا ہے، ڈاکٹر کہاں شفا دے سکتا ہے؟ نہ، مولوی اور یہ آپ ہی بہندے ہیں۔ تو کیا جائے مولوی صاحب؟ قرآن ایک کہندا ہے کہ بندہ بیمار ہو جائے تے شفا اللہ دیندا ہے تے ڈاکٹر کل کی لینا ہے؟ تے پتہ ہے مولوی صاحب کی کہیں گے؟ بھئی بات یہ ہے کہ شفا دینے والا تو اللہ ہے، پر اللہ نے ڈاکٹر کا سبب بنا دیا ہے۔ اللہ نے ڈاکٹر کو سبب تے وسیلہ بنا دیتا ہے۔ میں کہا مولوی جی تو ڈاکٹر کل جا، میں داتا کل جاواں۔ اگر ڈاکٹر کل جانا کوئی شرک نہیں تے رب دے ولی دے دربار بھی جانا کیویں شرک ہے؟ اے مادی سبب ہے، رب دے ولی روحانی سبب نے۔ اے دوا دے کے شفا دیندے نے، او دعا دے کے شفا دیندے نے، او فیس لے کے شفا دیندے نے، مفت نگاہ کرم کر کے شفا دیندے نے۔ کدی اوتھے تے کسی نے شرکت دے فتویٰ نہیں لایا۔ اللہ نہ کرے کسی دی چوری ہو جائے، ڈاکہ پہ جائے تے بولو بندے تھانے جاندے نے کہ نہیں جاندے؟ بولو مواعد بھی جاندے نے، دیوبندی وہابی بے ایمان سارے چوڑے چمار سارے ہی جاندے نے، جاندے نے کہ نہیں جاندے؟ تو کی کہندے نے انسپیکٹر صاحب، ایس ایچ او صاحب، جناب والا مہربانی کرو میرا نقصان ہو گیا ہے پورا کر دے۔ اگر انسپیکٹر نہ سنے، ایس ایچ او نہ سنے تو پھر اگے ایس پی کو جاندے نے، ایس پی نہ سنے ڈی ایس پی کو لگے ہمیں ٹردے جاندے نے تے کہندے نے حضور میری مدد کرو۔ کہندے نے کہ نہیں کہندے؟ اچھی بولو۔ تے حضرات اگر پولیس کو مدد منگنا شرک کوئی نہیں،
پی کو مدد منگنا شرک کوئی نہیں. اگر حاکم کو مدد منگنا شرک کوئی نہیں تے رب دے یاراں کو مدد منگنا کیویں شرک ہو گیا ہے. امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلی اللہ تیری قبر تے کروڑ رحمتہ نزول فرمائے. آپ وہابیاں نو اہل حدیثاں نو دیوبندیاں نو خطاب کر کے فرماندے نے کہ حاکم حکیم دادو دوا دے. توجہ حضرات, اعلیٰ حضرت فرماندے نے وہابیاں نو کہ حاکم حکیم دادو دوا دے یہ کچھ نہ دے. توجہ کرو یار, ایویں گونگلو بن کے نہ بہ گیا کرو. حاکم حکیم دادو دوا دے یہ کچھ نہ دے. اے مردود یہ مراد کس آیت خبر کی ہے؟ یہ قرآن میں کتھے لکھے ہے کہ یہ کچھ نہیں کر سکتے؟ حاکم تے تیری مدد کرے, حکیم تے تینوں دوا دے کے ٹھیک کرے تے اللہ والے کچھ نہیں کر سکتے. اور اگے فرماندے نے کہ ان کے سوا خدا, ان کے سوا خدا جو کچھ عطا کرے ہاشا غلط یہ ہوش بے بسر کی ہے. اللہ ہونا تو سوا تے کوئی قدم چکدا ہی نہیں, مجبور نہیں, محبوب ہے. تے اللہ والے مدد کر دینے. بولو اللہ والے. آؤ میں تو ایک بڑی پیاری بات سننے لگا. اے میرے کول کتاب ہے دیوبندیاں دے بہت بڑے عالم حکیم الامت مولوی اشرف علی تھانوی صاحب دی. اے دیکھ لو امداد المشتاق تے تھلے نہ لکھے, جدی نظر کمزور نہیں پڑھ لگے کی نا امداد بولو. میں چندہ تے نہیں منگ رہا, میں تو پہچان پہ دسنا. ساڑھے سنی چندے تو بڑے ڈر دے. کی نا امداد سارے بولو کی نا امداد تے لکھن والا کون ہے؟ مولوی اشرف علی تھانوی. اے وچوں میں دکھانا وا تو دیوبندیاں نے چھاپی جے تے اے دے صفحہ نمبر 113 116 تے 117 وچ بات لکھی جڑی میں بیان کرن لگا. اگر کسی نو شک ہوے تے جمعے تو بعد وہ ویکھ سکدا. مولوی اشرف علی تھانوی اس کتاب وچ لکھ دے نے کہ میرے پیر و مرشد حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ اے مرید سن خواجہ نور محمد چشتی دے. کہ دے مرید سن خواجہ نور محمد تے حاجی امداد اللہ صاحب فرماندے نے میرے پیر بیمار ہو گئے تے میرے پیر نور محمد چشتی نے فرمایا مینوں اپنے وطن جھنجانا دی طرف لے جاؤ. آپ دی چار پائی چکی گئی. جدوں تھانہ بھون دے اندر پہنچے نا تے مسجد دے قریب آپ دی چار پائی رکھی گئی تے میں بھی آپ دی چار پائی کو لا گئی. تے خواجہ نور محمد چشتی نے مینوں ویکھ کے فرمایا امداد اللہ میرا پروگرام سی کہ میں تیرے کولوں مجاہدے کرواندا, میں تینوں ولایت دے اعلیٰ مقام تے پہنچا چھڑدا, پر کی کراں زندگی نے وفا کوئی نہیں کیتی تے میں دنیا چھوڑ کے جا رہا ہاں. تے امداد اللہ فرماندے نے میری اکھاں وچ آنسو آ گئے تے میں پیر دی چار پائی دی پاوے نو پکڑ لیا تے میں رون لگ پیا. تے خواجہ نور محمد چشتی نے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا روندا کیوں ہے؟ حضور تسی دنیا تو جا رہے ہو. سنو مولوی صاحب کی لکھ دے نے تے حاجی امداد اللہ دے پیر خواجہ نور محمد چشتی نے فرمایا امداد اللہ فقیر مردہ نہیں. میں کی کیا فقیر میں نہیں کہہ رہا, اعلیٰ حضرت نہیں, یہ مولوی صاحب کہہ رہے ہیں. دیوبندیاں دے پیر دا فرمان پیا نقل پیا کرنا وا. حاجی امداد اللہ دا پیر کہندا ہے امداد اللہ رو نہیں, فقیر مردہ نہیں, بلکہ ایک تھان چھوڑ کے دوسرے تھان تے منتقل ہو جاندہ ہے.
تے رو نہیں جویں ظاہری زندگی وچ میرے کولوں تینوں فائدہ پہنچدا رہیا قبر تے آئے گا تے قبر وچوں بھی وہی فائدہ پہنچے گا. حضرات خدا واسطے سوچو ساڈی واری آوے تے کہندے کڈ پیر سیال نو پیر سیال ہی زندہ ہی تے کڈ اونوں آواز مار تے جدوں اپنی واری آوے تے کہندے نے کہ ہمارا پیر قبر میں بھی فائدہ دے رہا ہے. کوڑیا اگر تیرا پیر قبر وچ فائدہ دے سکدا ہے تے میرے علی فائدہ نہیں دے سکدا. اگر تیرا پیر بعد وفات دے فیض دے سکدا ہے تے میرا عقید پیر پٹھان دا غلام پیر سیال بھی قبر وچ لیٹیا لیٹیا فیض دے سکدا ہے. توجہ کرنا حضرات. تے حاجی امداد اللہ مہاجر مکی فرماندے نے تے مینوں پیر دی قبر تو وہی فائدہ حاصل ہوندا رہیا جڑا زندگی وچ ہوندا رہیا. لو اگے جڑی گل سنو گے تے حیران ہو جاؤ گے. مولوی صاحب نے لکھ کے قلم ہی توڑ چھڈی. اگے لکھدے نے کہ میرے پیر و مرشد حاجی امداد اللہ مہاجر مکی فرماندے نے کہ میرا ایک پیر بھائی سی جڑا جڑایا سی پولی سی پولی میرا پیر بھائی سی یہ لکھیا ہے بڑا غریب سی. تے ایک دن خواجہ نور محمد چشتی دے مزار تے آیا تے رو کے کہنے لگا حضور میں بڑا غریب ہاں مینوں تے 2 ٹائم دی روٹی بھی نہیں لبدی تے کچھ کرم کرو. اے پیر دی قبر تے کھلو کے پیا کہندا ہے. تے مولوی اشرف علی تھانوی کہندے نے کہ خواجہ نور محمد چشتی قبر وچوں بولے. اگر تیرا پیر قبر وچوں بول سکدا ہے تے مدینے والا مدار وچوں نہیں بول سکدا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ میں تینوں بات پیا دسنا وا. عقیدہ عقیدہ ہوندا ہے. ساڈی واری آوے کہندے نے ولی زندہ کوئی نہیں نبی زندہ کوئی نہیں. جدوں اپنی بات آندی ہے انہاں دے پیر قبراں وچوں بول بھی سکدے نے مدد بھی کر سکدے نے. میں کیا مولوی جی تیرا پیر اگر مدد کر سکدا ہے میرا ایمان ہے 11ویں والا بھی مدد کر سکدا ہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ. میں مولوی اشرف علی تھانوی دیوبندی دی بات پیا کرنا وا. اس جلائے نے اس پولی نے خواجہ نور محمد چشتی رحمت اللہ تعالی علیہ دے مزار تے کھلو کے رو کے کیا سرکار میں بڑا غریب ہاں میں بڑا مسکین ہاں 2 ٹائم دا کھانا بھی نہیں نصیب ہوندا دسو میں کی کراں. تے خواجہ نور محمد چشتی رحمت اللہ تعالی علیہ دے مزار وچوں آواز آئی رون دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں. حضور کیویں نہ پریشان ہوواں. فرمایا تینوں کمائی دی لوڑ کوئی نہیں ہر روز صبح نماز پڑھ کے میری قبر دے کول آ جایا کر. جدوں قبر تے آ جایا کرے گا میری قبر دا خلاف چکے گا 2 آنے روزانہ تینوں مل جایا کرن گے. کتنے؟ ایک مولوی صاحب کہنے لگا جی 2 آنے دی کوئی مکت سی اور میں آکھیا آج دے نہیں آج تو 200 سال پہلے دے. کتنے 100 سال پہلے تے آج تو 200 سال پہلے 2 آنے دی بڑی مکت سی. پاکستان ہندوستان بڑے ہیں نا تے پوچھو نہ بزرگاں کو لو 1 پیسے دی کتنی اہمیت سی ہے ویکھو حافظ صاحب کو پوچھو تے اے تے 50 سال پہلے دی گل پہ کردے نے تے میں آج تو 200 سال پہلے دی گل پہ کرنا وا. تے دیوبندیاں دا پیر قبر وچوں بولیا رو نہیں ہر روز صبح دی نماز تو بعد آ جایا کر خلاف چکے گا تے تینوں 2 آنے لبیا کرن گے. پتہ چلیا قبراں تے غلاف پانا بھی شرک نہیں بلکہ دیوبندی بھی پاندے رہے.
رولا پہ گیا، پتہ نہیں کتوں نسل آ گئی ہے۔ تے خواجہ نور محمد چشتی رحمت اللہ تعالی علیہ دی قبر وچوں آواز آئی، اچھی بولو کتوں آواز آئی، للکار کے بولو کتوں آواز آئی۔ خواجہ نور محمد صاحب دے مدار وچوں آواز آئی، رو نہیں، ہر روز آ جایا کر، صبح نماز پڑھ کے آویں گا نا تے میری قبر دا غلاف چکے گا، دو آنے لبیاں کرا کرنے کے عیش کیتا کر۔ حاجی امداد اللہ صاحب فرما دے رہے ہو، میرا پیر بھائی پولی روزانہ آندا ہے، کپڑا چکدا ہے، دو آنے لگ جاندے، او جیب وچ پا کے ٹر جاندا ہے۔ تے حاجی امداد اللہ صاحب فرما دے نے ایک دن میں اپنے مرشد دے دربار تے زیارت کرنے واسطے گیا۔ حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ فرما دے نے، توجہ حضرات حقائق سنیا کرو۔ حاجی امداد اللہ صاحب فرما دے نے میں جدوں قبر تے پہنچے آواں، او میرا جلایا پیر بھائی بھی موجود ہے، انہیں میں نو سلام کیتا، میں کیا سونیا تو کیویں مدار تے بیٹھا ہے؟ انہیں کیا حضور میں تے روزانہ آیا ہونا، مرشد میں نو دن دا خرچہ بھی دے چھڑدا ہے، میں بڑا غریب ہاں، میں نو پیر صاحب ہر روز ایتھوں روزانہ خرچہ دین دینے۔ حاجی امداد اللہ صاحب مسکرا پے نے، آ توجہ کر جڑی اگے بات کیتی ہے، جا کے مرشد دے مزار تے کھلو کے ہاتھ بن کے کیا سونیا اگر اے دی مدد کر سکنا ہے امداد اللہ دی بھی مدد کردا جا۔ اے کتاب ہے میرے کول تے میں جھوٹیاں تے رب دی لعنت بھیجنا۔ صفحہ نمبر 116 اے شعر لکھے جی، اے لینا وچ لکیراں وچ ویکھو، یہ دے وچ لکھیا ہے کہ حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ نے اپنے مرشد دے دربار تے کھلو کے عرض کیتی کہ تم مددگار، کی کیا تم؟ اوے بولو اے کی کیا؟ طارق صاحب بول بہت تسی بھی، لینا دینا تے قسمت نال ہے، بلدہ بول دیتے ہیں نا۔ اے کتاب میرے کولے چھپی بھی دیوبندیاں نے میں تے لکھن والے بھی تے کی کہندے نے حاجی صاحب تم مددگار، مدد امداد کو پھر خوف کیا؟ توجہ کرو ذرا، اے دیوبندیاں دا پیر اپنے پیر دی قبر تے کھلو کے پیا کہندا ہے کہ تم مددگار، مدد امداد کو پھر خوف کیا؟ اس کی باتیں سن کر کانپتے ہیں ہاتھوں پا، اے شاہ نور محمد وقت ہے امداد کا۔ اس شعر میں نے زبانی بھی آندے نے، میں اس واسطے ویکھ کے پیا پڑھنا وا تاکہ تانوں پتہ چلے وے تیکی صاحب خود کھولو نہیں جوڑی کھلوتے، اے دیوبندیاں دی کتاب وچ لکھے۔ لو جڑا آخری شعر پڑھیا کمال کر چھڑیا، کہندے نے کہ آسرا دنیا میں ہے از بس تمہاری ذات کا، اے نہیں آدھے اللہ دی ذات دا آسرا۔ سانو کہنے مردیوں سے مدد مانگتے ہو، شرک کرتے ہو، میں کیا بھائی مانا سانو بعد وچ کمی اپنے پیر نو تے پہلے دیکھنا ہے۔ توجہ، حاجی صاحب کی کہتے ہیں آسرا دنیا میں ہے از بس تمہاری ذات کا، تم سوا اوروں سے ہرگز نہیں ہے التجا۔ تے اگے کی کہتے ہیں بلکہ دن معاشر کے بھی، سنو، بلکہ دن معاشر کے بھی جس وقت ہو قاضی خدا، آپ کا دامن پکڑ کر یہ کہوں گا برملا، اے شاہ نور محمد وقت ہے امداد کا۔ کیوں بھائی؟ اگر تیرا پیر قبر وچ پیا پیا تیری مدد کر سکتا ہے تے کیا علی دا سونا پتر کربلا والا ساڈی مدد نہیں کر سکتا؟ سنو، علامہ نبہانی رحمت اللہ تعالی علیہ
جامع کرامات اولیاء دے اندر لکھ دے. سنو یار، ایمان تازہ کرو کہ اللہ والے مدد کیویں کر دے ہیں. کہندے نے کہ مصر دے اندر ایک بہت بڑے عالم رہندے سن جنہاں دا نام سی مولانا حمیدی. کی نام سی؟ مولانا حمیدی. بہت بڑے عالم سن تے غریب سن. ایک مرتبہ کسے کو قرضہ لیا تے او قرضہ ادا نہ کر سکے، کوشش کر دے نے اللہ تعالیٰ پیسہ دے میں قرضہ ادا کر دے، پر قرضہ اتردا نہیں تے قرضے والے تنگ پہ کر دے نے. آپ بڑے پریشان ہو گئے تے مصر دے اندر ایک بہت بڑے زمانے دے ولی جنہ دا نام سی سید محمد جعفر حسینی رحمت اللہ تعالی، امام حسین دی نسل پاک وچوں سن. انہاں دا مزار سی تے مولانا حمیدی انہاں دے مزار تے گئے، ہاتھ بن کے بہ گئے، فاتحہ شریف پڑھیا. فاتحہ شریف پڑھ کے جدو دعا منگل لگے نا تے مولوی صاحب دیاں آواں نکل گئی. بندہ پریشان ہوئے نا تے رو پیندا ہے، رو پیا تے رو کے کہندا اے مرد کلندر، اے میرے آقا حسین دیا پوتریا، تو چنگی طرح جاننا ہے میں مولوی ہاں تے فقیر ہاں، قرضہ لیا ہے، پریشان ہاں، قرضہ اتردا نہیں پیا. میرا عقیدہ تو قبر وچ میری گلاں سندا پیا ہے، دعا کر اللہ تعالیٰ غیب دی طرفوں مدد کرے تے میرا قرضہ اتر جائے. تے آماں نکل گئی ہے مولوی صاحب دی. جدو روئے نا تے علامہ امام نبھانی فرماندے نے اوتھے مزار تے ایک بی بی بھی سلام کرن آئی بیٹھی. انہیں جدو مولانا نو روندیاں ویکھیا نا تے آواز مار کے کیا مولوی صاحب چپ کر جا، رو نہیں ہے سکھیاں دا بو آئی. تینوں پتہ نہیں ایتھے جیڑا بھی آوے خالی نہیں جاندا. تے پھر اس نے عورت نے کی تو دے گلے وچ 5 تولے سونے دا ہار ہے، انہیں اتاریا تے اتار کے مولوی صاحب دی خدمت وچ پیش کیتا. مولوی صاحب رو نہیں، میں اس سید دے صدقے صدقہ کیتا، اے ہار لے جا تے جا کے بیچ کے اپنا قرضہ اتار. بی بی تے تیرا کی بنے گا؟ انہیں کیا میں تے سخی دے نا دے چھڑے. ہن میری طرف ویکھنا، مولوی صاحب کہندے نے میں او ہار لے کے ٹریا کہ ویچ کے قرض خواہ دا قرضہ ادا کراں گا. ادھر میں جا رہا ہاں، چند قدم اگے چلے آواں تے او قرضہ لین والا بھی میرے سامنے آ گیا. جدوں پہلے ملدا سی بڑا غصے وچ بھئی میں قرضہ ادا کیوں نہیں دیندا، پر اج جدوں ملیا تے چہرے تے مسکراہٹ. علامہ امام نبھانی رحمت اللہ تعالی علیہ آئے اپنی کتاب دے اندر لکھ دینے، مولانا فرماندے نے میں ٹریا ماں او قرضہ لین والا مینوں ملیا، مسکرا کے کہن لگا مولانا واپس مزار تے چلے جاؤ، جس مائی کولو سونے دا ہار لے آجے واپس لے جاؤ، واپس دے دیو، اس نالو زیادہ ثواب لین دا میں حقدار ہاں. مولانا حمیدی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے میں بڑا حیران ہو گیا ماں، یا اللہ اینوں کیویں پتا چل گیا؟ میں مزار تے گیا سا، مینوں بی بی نے سونے دا ہار دیتا ہے. میں بڑا حیران ہو گیا ماں، میں سوچی پہ گیا ماں، میں سوچدا پیا ماں. اس قرضہ لین والے نے فرمایا مولانا سوچو نہیں، واقعی میں سید دے صدقے سارا قرضہ معاف کر چھڑیا ہے. آ گئی جان شکنجے اندر تے جیوں ویل نے وچ گنا، رو آنکھیں اج رو بھی محمد اج رویں تے میں منا. تے ہر مشکل دی کنجی یاروں تے ہاتھ ولیاں دے آئی، اوے ولی نگاہ کرن وے جس ویلے تے مشکل رہنا کائی. جو مولانا کہندے نے میں بڑا حیران ہو گیا. میری طرف
بھئی یہ کیویں پتہ چل گیا؟ میں کیا صاحب ناراض نہ ہوئی تے تینوں کیویں پتہ چل گیا؟ آکھو نا سبحان اللہ۔ انہیں کہا مولانا جدو تو مزار تے فاتحہ پڑھن گئے نا تے میں گھر وچ لیٹے ایسا، میں ستے ایسا، ادھر تو دعا کر کے روئے تے ادھر ولی میرے خواب وچ آ گئے۔ تے اللہ تعالیٰ دے ولی سید نے فرمایا بھائی جی میں تیرے نال ایک سودا کرنا ہے۔ میں کہا حضور کیڑا سودا؟ توجہ کری، فرمایا تو مولانا حمیدی کول قرضہ لینے؟ میں کہا حضور لینا ہے۔ فرمایا اگر تو قرضہ معاف کر دے میں تے قیامت والے دن اس قرضے دے بدلے میں تینوں جنت وچ نوری محل لے کے دے۔ اگر سودا منظوری تے دس۔ حضرات خدا واسطے ذرا دیکھو، بندہ پیر دی قبر تے بیٹھا ہے تے پیر قبر وچوں نکل کے اس قرض آلے نو کیویں تامن دی اپیل پیا کرنا ہے۔ انہیں کہا حضور میں نے منظور ہے، تے فرمایا پھر اٹھ کے بیٹھ جا۔ تے مولوی صاحب میری قبر تے روندے پے نہیں تے جا کے تسلی دے، تے انہوں جا کے کہہ دے میں معاف کیتا، تے نالے انہیں بی بی کل سونے دا ہار لیا تے کہہ دے واپس کر دے، ولی کسے دے محتاج نہیں ہوں دے۔ حضرات توجہ کرو، اللہ دا ولی قبر وچ لیٹے ہے تے اللہ دا ولی کیویں مدد پیا کردا ہے، نالے تسلیاں پیا دیندا ہے، نالے جنت دے محل پیا دیندا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی ایک کتاب لکھی ہے جمال الاولیاء، صفحہ نمبر 104 دے اندر یہ بات لکھی ہے جڑی میں بیان کرن لگا ہوں۔ ایک دن ہے کہ یمن دے اندر ایک بہت بڑے عالم رہندے سن جنہ دا نام سی محمد بن یوسف دجا۔ دجا ایک علاقہ سی، بہت بڑے کلندر سن لیکن نبینا سن، پیدا ہوئے تھے نبینا، اللہ نے مقام بڑا دیتا سی، زمانے دے غوث سن، اینا انہاں نو رب نے حافظہ دیتا سی جیڑی گل سن لیندے سن بھول دے نہیں سن۔ فقہ دی کتاب ہدایہ او دیاں 4 جلداں نے، ایک ایک جلد دے 300 صفحات نے، عربی وچ لکھی تے علامہ محمد بن یوسف نے ایک مرتبہ سنی پھر ساری زندگی بھولی نہیں۔ اسی راتی روٹی کھا کے آوی، دوسرے دن پوچھے راتی کی کھادا سی؟ سانو او بھی انڈے کھادے سن یا بیوی کو ڈنڈے کھادے سن، سانو یہ بھی کوئی نہیں پتہ لگتا ہے۔ پر اللہ دے ولی دا حافظہ ویکھو، ایک مرتبہ عربی دی کتاب 4 جلداں وچ 300 صفحات دی سنی ہے پر ساری زندگی بھولے نہیں۔ آپ وفات پا گئے۔ آپ تو بعد ایک اور عالم آئے نے جنہ دا نام ہے علامہ موسیٰ احمد بن موسیٰ عجیل رحمت اللہ تعالی علیہ، بہت بڑے عالم سن، یہ ہر ویلے مطالعہ کرتے رہندے سن تے اللہ تعالیٰ میرا علم دا سینہ کھول دے وے۔ ایک دن کتاب پڑھدیاں متر ویکھنا اکھ لگ گئی، جدوں اکھ لگی تے خواب وچ مدینے آلہ مل گیا۔ مولوی اشرف علی تھانوی صاحب کتابیں لکھ دینے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا دیدار ہو گیا۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا احمد عرض کی تھی جی سونیا، میرے آقا نے کرو جھاگ کے بیٹھا کرو، اندھیرا بنا کے نہ بیٹھا کرو، عشق مصطفیٰ دا دیوا چلا کے بیٹھا کرو۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ آدھرا کتابہ پڑھ کے ویکھ لے، میں حوالے نال بات پیا کرنا ماں۔ لوگ کہندے نے ولی قبر وچ مر کے مٹی وچ مل گئے، کچھ نہیں کر سکتے، میں کہنا ماں دیو بندیوں کچھ غیرت کھاؤ، اپنے پیر دی بات تے پڑھ لو۔ مولوی اشرف علی تھانوی صاحب
جمال الاولیاء صفحہ نمبر 104 دے اندر لکھ دے نے حوالہ گل دیواں زبان کٹوا دیاں گا حوالہ گل دیواں 5 لاکھ روپیہ انعام دیویں گا نالے تیرے مذہب دا غلام بن جاواں گا پر نانا پاکستان دی کولی کولے وچ گلی گلی وچ فقیر پیا ڈنکے دی چھوڑ تے بات پیا کردا ہے حالے او نجدی پتر جمعیا ہی نہیں جڑا فقیر دی بات نو غلط ثابت کر دے وے اوے ساڈا مذہب کوئی کچیاں گولیاں نہیں ساڈا مذہب کوئی مصنوعی تے بناوٹی مذہب نہیں کسے دے مذہب نو انگریز بنایا کسے دے مذہب نو ہندو بنایا سنیا تینو مبارک ہوے تیرا مذہب حسین دے بابے بنایا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ آدھرا توجہ تے کر سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دیا غلامہ آدھرا توجہ تے کر مولوی اشرف علی تھانوی صاحب کی لکھ دینے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دا دیدار ہو گیا ہے زیارت ہو گئی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی زیارت ہو گئی ہے میرے آقا نے فرمایا احمد جی سونا میرے نبی نے فرمایا تو چاہنا ہے میں کتاباں پڑھ کے اپنے سینے نو علم دا خزینہ بنا لما خدا واسطے سنیا سن لے میں بات احمد رضا دی نہیں پیا کردا بات مولویاں دے پیر حکیم الامت دی پیا کرنا وا سرکار کائنات نے فرمایا تو چاہنا ہے تیرا سینہ علم دا خزینہ بن جاوے سونیا چاہدا وا توجہ کر میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں صبح دی نماز پڑھی اچھی آکنا سبحان اللہ میرے آقا نے فرمایا جدوں صبح دی نماز پڑھی تے پھر نماز پڑھ کے گھر نہ جاویں محمد بن یوسف دی قبر تے چلا جاویں یہ کوئی 14ویں صدی دا مولوی نہیں پیا کہندا یہ مدینے دا سلطان پیا کہندا ہے بات خواب دی تیری تے میری نہیں مدینے دے آقا دیئے تے جڑا خواب وچ نبی نو ویکھے یقین کر لوے میں نبی نو ویکھے آئے کیونکہ میرے نبی دا فرمان ہے من رآنی فی المنامی بخاری شریف پہ پڑھنا وا میرے آقا نے فرمایا جنے خواب وچ مینو ویکھیا ہے وہ انج نہ سمجھے میں کسے ہور نو ویکھیا ہے فقد رانی بالحق اونے مینو ہی ویکھیا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ نبی سرکار کائنات نے فرمایا اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا او آمد عرض کی تھی جھی سونیا فرمایا صبح دی نماز پڑھ کے میرے غلام محمد بن یوسف دی قبر تے ٹر جاؤں تے سونیا کی کراں فرمایا تینو وظیفہ دسنا وا تیرا سینہ علم دا خزینہ بڑھ جائے گا سونیا کیویں بنے گا توجہ کرو سرکار کائنات نے فرمایا میرے نبی نے فرمایا حمید صاحب سنی ہو سکتا ہے کسے موڑ تے کم آ جائے میرے نبی نے فرمایا جدوں محمد بن یوسف دی قبر تے جاویں تے محمد بن یوسف دی قبر دی مٹی چک لویں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا محمد بن یوسف دی قبر دی مٹی چک لویں تے سونا کراں کی فرمایا منہ وچ رکھ لویں خالی پیٹ تے رکھ کے انہوں نگل جاویں تے سونیا پھر کی ہوئے گا فرمایا جدوں قبر دی مٹی تیرے اندر جائے گی علم دے خزانے کھل جان گے ہاتھ جوڑ کے سنیا سوال کرنا چاہنا وا اگر محمد بن یوسف دی قبر دی مٹی دا اے مقام ہے او جدے منہ وچ جائے اللہ دے علم دے خزانے کھول چھڑدا ہے او جدوں محمد بن یوسف دی قبر دی مٹی دا اے شان ہے مدینے دی مٹی دا کی مقام ہوئے گا سبحان اللہ تے کہندے نے میں مٹی چک کے کھادی تے میرے سینے دا علم دا خزینہ کھل گیا مولوی اشرف علی تھانوی لکھ دے نے
کہ میرے پیر و مرشد حاجی امداد اللہ مہاجر مکی فرماندے نے کہ پوری دنیا دے کونے کونے تے ولی رہندے، کوئی تھان ایسی نہیں جتھے اللہ دے ولی نہ رہندے۔ دیوبندیاں دا پیر کہندا ہے جس دن ولی دنیا تو مک جان گے قیامت آ جائے۔ تے حاجی امداد اللہ مہاجر مکی کرامات امداد اولیاء دے اندر لکھتے ہیں، توجہ فرماندے نے کہ دنیا تے ایک پاسے کعبے دے اندر جدو جماعت کھڑی ہوندی ہے تے 360 ولی جماعت نال نماز پڑھتے۔ کتنے؟ اور سنیو روٹی چوکھی کھا کے نہ آیا کرو، جاگ کے بولے کرو۔ کتنے ولی؟ 360 ولی جڑے کعبے وچ 5 ٹائم نماز با جماعت پڑھتے۔ مولوی صاحب لکھتے ہیں حاجی صاحب حج کرن واسطے گئے تے جدو مکے شریف پہنچے تے مشکل آ گئی، پریشانی آ گئی، حل نہیں ہوندی۔ اے سنو ذرا، تے جدو مشکل حل نہیں نہ ہوندی تے حاجی صاحب نے کعبے دا طواف کیتا تے ایک مقام حتیم، کی نام ہے؟ حتیم، ایک تھان دا نام ہے کعبے دے کول۔ تے مولوی اشرف علی تھانوی لکھتے ہیں میرا پیر اوتھے کھلو گیا تے انہیں چہرہ قبلے دی طرف کر کے کیا، اوے اللہ والے ہو میں سنیا تسی 360 ایتھے رہندے ہو۔ کتنے رہندے ہو؟ میں سنیا تسی 360 ایتھے رہندے ہو، تے اگر تسی کسے غریب دی مشکل حل نہیں کر سکتے تے تسی کس مرض دی دوا چلے کیوں نہیں جاندے؟ میں جے مشکل دی پھنس گیا ہاں میری مشکل کیوں نہیں حل کر دے؟ ایتھے رولا پہ یا اللہ مدد باقی سب شرک، تیرا پیر نو مشکل آئیے کعبے وچ کھلو کے اللہ نو نہیں پکاردا ولیاں نو پیا پکارنا ہے۔ کھلوتا کعبے وچ جتے ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب لبدا ہے، کھلوتا کعبے وچ پر اللہ نو نہیں کہندا یا اللہ مدد میری مشکلاں حل کر، اللہ دے ولیاں نو پیا بلاندا ہے۔ کیوں دا عقیدہ ہے ولیاں دی مدد حقیقت وچ خدا دی مدد ہے۔ کتھے کھلوتا ہے؟ کعبے وچ۔ بولو کتھے کھلوتا ہے؟ وہاں رب شاہ رکھ کے قریب نہیں تھا۔ سبحان اللہ۔ حاجی صاحب فرماندے نے جدو میں گل کیتی نا تے میں نفل پڑھن دی نیت نال کھلوتا تے میرے کو ایک بندہ آگے جے کالا جیا تے میرے مونڈے تے ہاتھ رکھ کے کہنے لگا میں ہی پریشان ہو گئے۔ فرماندے نے میں کیا چپ کر، میں نیت کیتی انہیں بھی نفل پڑھنے شروع کر دے۔ کہنے نے خدا دی قسم میں سلام بعد وچ پھیریا رب مشکل میری پہلے حل کر چھڑی۔ اللہ والے اج بھی مدد کر دینے پر بانڈا سدھا ہوئے، بارش ہو رہی ہوئے تے بانڈا مودہ کر دیتا جائے تے برتن وچ پانی آوے گا تے کوئی بندہ کہے بارش ہوئی کوئی نہیں تے کی کہو گے؟ کہو گے میاں بارش تے ہوئی ہے تیرا برتن مودہ ہے۔ اور اگر اللہ والے کل فیض لینا ہی تے اس ایمان دے برتن نو سدھا کر کے رکھ پھر بھریا کیویں جاندا۔ حضرات توجہ کرو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحیح فرمان پہ پیش کرنا۔ حضرت محمد بن نعمان تابعی فرماندے کہ میرے آقا نے فرمایا کہ من زارا قبر ابویہ، جیڑا بندہ اپنے ماں باپ دی بعد وفات دے قبر دی زیارت کرے۔ حضرات اگر ماں باپ فوت ہو جاننا تے انہاں نو بھول نہیں جانا چاہیے، بولو انہاں نو، بلکہ انہاں دی زیارت کرنی چاہیے، قبر تے جا کے انہاں دی روح نو ثواب پہنچانا چاہیے۔ اللہ بھی خوش ہوندا ہے، اللہ دا یار بھی خوش ہوندا ہے تے ماں باپ بھی قبراں وچ لیٹیاں لیٹیاں خوش ہو کے دعا کر دے۔ ماں باپ دی قبر دی زیارت کرنا ہے میرے نبی دی سنت ہے۔ صحیح مسلم شریف پڑھ کے دیکھو نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں ماں دے بطن میں سن تے باپ فوت ہو گیا تے جدوں 6 سال دے ہوئے تے آپ دی ماں سیدہ آمنہ
آپ مکے وچوں لے کے مدینے وچ رشتہ داراں نوں ملن واسطے گئیاں تے جدوں مل کے مکے پاک دی طرف آ رہی سن رستے تے ایک مقام سی مقام ابوا اتھے نبی کریم دی والدہ سخت بیمار ہو گئیاں نال اور کوئی نہیں کلاؤنڈی ام ایمن تے نبی کریم دی عمر مبارک 6 سال تے سرکار کائنات نے اپنی ماں دا سر انور گودی وچ رکھ لیا تے اپنی ماں دا سر دباندے نے 6 سال دی عمر ہے سلطان الانبیاء اپنی ماں دا سر انور اپنی گودی وچ رکھ کے دبا رہے ہیں تھے نالے زارو قطار رو رہے ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دباندے بھی جاندے نے نال روندے بھی جاندے نے سرکار کائنات دے آنسو جدوں ڈگے نے تے سیدہ آمنہ دے چہرہ پاک تے ڈگے نے سیدہ نے اکھاں کھولیاں نے مصطفیٰ رو رہے نے میرے نبی دی ماں اٹھ کے بہ گئی ہے توجہ کری سرکار کائنات نو اٹھا کے جھولی وچ پا لیا ہے تے نالے چمدی جاندی ہے نالے روندی جاندی ہے تے نالے کہندی جاندی ہے محمد ساری دنیا مر جائے گی میں نہیں مر سکتی ساری دنیا مر سکتی ہے میں نہیں مر سکتی کیونکہ میں تیرے جیسا لختے جگر چھوڑ کے جا رہی ہوں تیرے جیسا نورانی بچہ چھوڑ کے جا رہی ہوں او کملی والیا جدوں تک تیرے تذکرے ہوندے رہن گے نال آمنہ دا ذکر بھی ہوندا رہے گا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ کر آکھیا کرو نا سبحان اللہ اے مردے بن کے نہ بیٹھا کرو جیندیاں جیندے آکھ لیا کرو سبحان اللہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دیا غلامہ توجہ میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم دی ماں حضرت سیدہ آمنہ فرما دیا نے دنیا والے مر جان گے میں نہیں مر سکتی کیونکہ میرا مصطفیٰ زندہ رہے گا دنیا تے جدوں تک میرے نبی دا نہ رہے گا میرا بھی نہ رہے گا اج ویکھ لو سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نو 14 صدیاں بیت گئیاں نے او دنیا تے پردہ کیتیاں جدوں میرے نبی دا میلاد ہوندا ہے نال سیدہ آمنہ دا تذکرہ بھی ہوندا ہے تے ہر سنی کہندہ ہے زندگی آ گئی زندگی زندگی او زندگی آ گئی رونقیں آ گئی بزم عالم کیف و سرور آ گیا آمنہ کے مقدر پہ قربان میں اور جن کی گودی میں خالقی کا نور آ گیا اور سب سے پہلے تھا ان کو بنایا گیا نور رحمت سے ان کو سجایا گیا اور ایسی تصویر محبوب کی کھینچ دی خود خدا کو بنا کر سرور آ گیا نبی کریم دی ماں فوت ہو گئیاں اتھے ہی قبر انور بن گئی اج بھی روضہ پاک اتھے وے تے سرکار جدوں 6 ہجری وچ 1800 صحابہ نو نال لے کے مکے پاک دی طرف ٹرے نا تے سرکار اپنی ماں دی قبر انور کو گزرے میرے نبی نے فرمایا صحابہ ٹھہرو ذرا میں اپنی ماں دی قبر دی زیارت کروں میرا نبی اپنی ماں دی قبر تے گیا 1800 صحابہ نال حضرت ابو ہریرہ فرماتے ہیں زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہ ہی نبی کریم نے اپنی ماں دی قبر دی زیارت کی تھی تے جدو سرکار نے ماں دی قبر نو ویکھیا نا فبکا میرا نبی رون لگ پیا وابکا من حولہ 1800 صحابہ دیاں بھی چیخاں نکل گئی
نبی کریم جدو روئے نا تے 1800 صحابہ بھی رو پے. نبی کریم کیوں روئے؟ اس واسطے روئے کاش اج میری ماں زندہ ہوندی تے جڑا رب نے مینوں مقام دیتا ہے میری ماں ویندی تے کیڑی خوش ہوندی. سرکار رو پے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ عرض کی تھی جی آقا. فرمایا میں اپنے رب کولو ماں دی زیارت دی اجازت منگی تے اللہ نے زیارت دی اجازت دے دیتی. میں دعا واسطے اجازت منگی, رب نے فرمایا دعا نہیں منگنی. دعا ایتھے وہابی دیوبندی اس جملے نو ویکھ کے پتہ کی کہندے نے؟ نعوذ باللہ نبی کریم دی ماں کافرہ سی. تے پوچھا جائے کیوں؟ کہندے نے اگر مسلمان ہوندی تے نبی کریم نو رب اجازت دے دیندا دعا کرو. پتہ چلیا نبی کریم دی ماں کافرہ سی. تے محدثین کرام ایسے ملونہ نو جواب پتہ کی دیندے نے؟ فرماندے نے بے ایمانو اگر نبی دی ماں کافرہ ہوندی تے رب ماں دی قبر دی زیارت دی اجازت کیوں دیندا؟ اللہ قرآن دے 10ویں سپارے وچ فرماندا ہے وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا. محبوب بے ایمانہ دی قبر دے اُتے کھلو کے بے ایمانہ دا جنازہ نہ پڑھ. وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ اور دورو ٹر کے انہاں دی قبر دی زیارت بھی نہ کر. اگر حضور دی ماں کافرہ ہوندی تے رب زیارت دی اجازت کیوں دیندا؟ تے کہنے لگے پھر اللہ نے دعا منگن دی کیوں نہیں اجازت دیتی؟ تے سنو بات سنو تے سینے تے لکھو. محدثین کرام فرماندے نے اللہ تبارک و تعالی نے زیارت دی اجازت اس واسطے نہیں دیتی سونیا تیری ماں تے گناہگار ہے ہی نہیں سی تے مغفرت دیا دعاواں تے او دے واسطے کیتیاں جاندیاں نے جڑا گناہگار ہوے. تیری ماں نے تے گناہ کیتا ہی کوئی نہیں تے جدو گناہ نہیں کیتا تے بخشش دی دعا کی. اگر نبی دعا کر چھڑا اے بابی کہندے ویکھو جی نبی دی ماں بھی گناہگار سی. اے ویکھو نا نابالغ بچہ فوت ہو جائے تے اسی او دی بخشش دی دعا کرنے دو چار بولے ہو نہیں کر دے بلکہ جنازے میں دعا پڑھنے اللہم اجعلہ لنا فارتم وجعلہ لنا اجرم وزخرم وجعلہ لنا شافعا ومشفعا. بلکہ کہندے ہیں یا اللہ اے بچہ لے لے تے قیامت والے دن نو ساڈا شفیع بنا. بچے واسطے کدی بخشش دی دعا اچھی بولو بلکہ کہنے ہیں یا اللہ انہوں ساڈا شفیع بنا. بولو کہنے ہیں کہ نہیں کہنے ہیں؟ تے بولو کدی نبی کریم واسطے بخشش دی دعا کسے منگی؟ کیوں؟ اس واسطے کہ نبی ہر گناہ تو پاک سی. تے پتہ چلیا جڑا گناہگار نہ ہوے او دے واسطے دعا تے اللہ نے فرمایا سونیا دعا نہ منگ. دعا تے گناہگاراں واسطے منگی جاندی ہے. تیری ماں تے گناہ کیتا ہی کوئی نہیں. توجہ حضرات تے عرض کی کر رہا سا ماں باپ دی قبر دی زیارت کرنا میرے نبی دی سنت. ہن سنو ذرا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ آہا خالق کائنات دے محبوب نے فرمایا من زارا قبر ابویہ جیڑا بندہ اپنے ماں باپ دی قبر دی زیارت کرے او احدہما یا کسی ایک دی زیارت کر لوے فی کل جمعہ جمعے والے دن یا پورے ہفتے دے اندر ایک دن زیارت کر لوے نبی کریم نے فرمایا غفر لہو اللہ تعالی ماں باپ دی قبر دی زیارت دے صدقے او دے سارے گناہ معاف کر دے گا. او دے سارے گناہ تے جڑا گناہ تو بری ہو جائے جنتی ہویا کہ نہ ہویا؟ اچھی بولو. یہ بیکی شریف دی حدیث ہے. کتھوں دی حدیث ہے؟ مشکات بات کرنے مسکات شریف اشین نو بھی سین پڑھ دیں. وہ ایک بندہ سی نا وہ گیا پنڈ وچ تے انہیں ایک لڑکے کو پوچھیا کاکا کی پڑھدا ہے؟ انہیں کہا جی شپارہ پڑھنا. کی پڑھنا ماں؟ شپارہ. سپارے دی وجہ کہنا شپارہ پڑھنا. انہیں کہا کتھے پڑھنا؟ انہیں کہا مدرسے وچ پڑھنا. انہیں کہا کیڑا پڑھنا؟ انہیں کہا دوسرا پڑھنا. انہیں کہا اور تو شین نو سین بڑا پڑھنا ہے. انہیں کہا کی کریے جی غریب مسکین دی ہوئے سے
تے کئی بندے شین نو سین بڑے پڑھتے ہیں، کئی بندے پڑھتے ہیں ترمذی نو ترمذی، تے نہ پوچھا جائے تہاڈا نام کی کہندے نے اہل حدیث کی کہندے نے اہل حدیث، حدیث دا نام نہیں آندا تے کہندے اہل حدیث نے۔ اوے تو حدیث نہ دائے اگر حدیث تے عمل کرن والے ویکھنے نہیں تے یا رسول اللہ دا نعرہ مارن والے نوں ویکھ لے۔ میرے نبی نے کی فرمایا؟ جیڑا ماں باپ دی قبر دی زیارت کرے، حضور نے نہیں فرمایا ماں باپ ولی ہون تے پھر، نبی کریم نے نہیں فرمایا ماں باپ نیک ہون تے پھر، نہ نبی کریم نے یہ نہیں فرمایا ماں باپ متقی ہون تے پھر، نہ ہاں شرط ہے کہ ماں باپ بھی سنی ہون تے زیارت کرن والا بھی سنی ہو، کیونکہ بھابیاں دے ماں باپ نے کچھ کرنا کوئی نہیں، نہ بھابی قبروں تے جاندے ہون سنی، بولو کون ہون؟ سنی ہون۔ میرے نبی نے فرمایا جڑا بندہ اپنے ماں باپ دی قبر دی زیارت کرے گا اور ایک گھر وچ بعد آوے گا اللہ گناہاں نوں معاف پہلے کر دے گا۔ تے حضرات ایمان والے دسنا، اگر ماں باپ دی قبر دی زیارت کیتے ہیں رب جنت دے چھڑدا ہے تے مدینے والے دی قبر دی زیارت کیتے ہیں میرے حضور غوث پاک بیٹھے نے نا، توجہ کری تے سرکار غوث پاک نے مسکرا کے فرمایا لوگو جیڑا بندہ پوری زندگی وچ میرے مدرسے دے سامنوں ایک باری گزر جائے گا نا، قیامت والے دنوں کنا ہی گناہگار کیوں نہ ہویا رب میرے صدقے او دے گناہاں وچ کمی کر دے گا، او دے عذاب وچ کمی کر دے گا، رب او دی تخفیف کر دے گا۔ اچھی آنکھو سبحان اللہ۔ غوث پاک بیٹھے نے، چند دنوں تو بعد ایک بندہ آیا سلام کر کے بیٹھ گیا تے رون لگ پیا، فرمایا کی ہوئے؟ عرض کی تھی حضور میرا باپ اگلے دن فوت ہو گیا ہے تے میں راتی ستا پیا سا تے مینوں باپ دی زیارت ہوئی ہے تے او عذاب قبر وچ مبتلا ہے۔ تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاماں توجہ، او نوجوان کہندا ہے حضور میرے باپ نے مینوں حکم دیتا ہے کہ صبح غوث پاک دی بارگاہ وچ ٹر جاویں، انہاں نوں میرا سلام بھی دیویں نالے کمی دعا کرو اللہ تعالیٰ میرے گناہاں نوں معاف کر دے، مینوں عذاب قبر تو بچا لوے۔ سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا تے فرمایا سجنا کتھوں دا رہن والا ہے؟ عرض کی تھی حضور فلاں بستی دا رہن والا ماں۔ غوث پاک نے فرمایا اے دس تیرا باپ کدی میری مسجد دے سامنے گزریا سی؟ میرے مدرسے دے سامنے گزریا سی؟ عرض کی تھی غریب نواز ایک باری نہیں کئی مرتبہ گزریا ہے۔ میرے غوث پاک نے سر انور جھکا لیا ہے، فرمایا جا اللہ کرم کرے گا کل رپورٹ دیوی۔ محبوب سبحانی قطب ربانی شعباد لا مکانی حضور سیدنا میرا محی الدین عبدالقادر جیلانی نے فرمایا سجنا جا چلا جا کل آ کے رپورٹ دیویں تیرے باپ دا کی بنے ہیں۔ عرض کیتی حضور ٹھیک ہے، نوجوان چلا گیا۔ دوسرا دن آیا ہے محبوب سبحانی قطب ربانی شعباد لا مکانی حضور سیدنا میرا محی الدین حضرت عبدالقادر جیلانی رضی اللہ تعالی انو تشریف فرمانے او نوجوان آ گیا ہے، اچھی آنکھنا سبحان اللہ۔ سلام کر کے بیٹھ گیا ہے، سلام کر کے بیٹھ گیا ہے۔ محبوب سبحانی نے چہرہ چکیا ہے، تو بھی چہرہ چک کے آنکھنا سبحان اللہ۔ اللہ نے تیرے پیرانو کتنیاں شاناں عطا کیتیاں نے۔ محبوب سبحانی نے فرمایا بابا آ گیا ہے، حضور آ گیا۔ فرمایا سنا باپ دی کوئی گل دا پتہ چلے آئی کہ نہیں؟ عرض کی تھی حضور رات نو میں نفل پڑھ کے سویا ماں، پھر باپ دی زیارت ہوئی ہے تے میں کی ویکھیا ہے میرا باپ جنت دیاں باغاں وچ پیا ٹہلدا ہے، سبز لباس پہنے ہویا ہے۔ میں کیا ابو کیویں بڑھیا، یہ تبدیلی کیویں آ گئی ہے؟ فرمایا بیٹا جدو تو غوث پاک دی بارگاہ وچ عرض کیتی ہے، ادھر غوث پاک نے چہرہ چکا کے کہ مولا گل بن دی نہیں،
میں تے قوم نال وعدہ کیتا ہے جیڑا بندہ میرے مدرسے وچوں گزر جائے گا میری مسجد دے سامنے گزر جائے گا اللہ دے عذاب وچ کمی کر دے گا یا اللہ جویں وعدے کیتے نہیں پورے کر دے ادھر غوث پاک نے دعا کی دی ہے ادھر رب نے کیا اینو چھڈ دیو سونے فریاد اے پیرا دیا پیرا تے میری عرض سنی کانی دھر کے سونے فریاد پیرا دیا پیرا تے میری عرض سنی کن دھر کے تے بیڑا میرا اڑیا ادھ وچکار تے جتھے مچھ نہیں بیندے ڈر کے تے محبوب سبحانی اے کتب ربانی تے میری خبر لے ہوئے جھٹ کر کے تے پیر جنہ دے اے حضرت میرا باہو تے او کندی لگنی تر کے توجہ حضرات اے تو ہندوستان ہے ہندوستان دے اندر ایک بڑا مشہور علاقہ ہے برہان پور کی نا ہے اٹھے ایک غوث پاک دے غلام رہندے سن جنہ دا نام سی قاضی وجیہ الدین قادری وہ فرماندے نے کہ ساڈے پڑوس دے اندر ایک ہندو رہندا سی کون تے او ایک دن ہندو کاروبار کر کے نا شام نو واپس پہ آوے تے مسجد دے کولوں دا گزر ہویا تے اوتھے غوث پاک دی شان پہ بیان وہ ہندو کھلو گیا یار میں بھی سنتے لگا تے مولوی صاحب نے نا غوث پاک دے کمالات بیان کیتے شانہ بیان کیتیاں آپ بھی جناب والا عظمت نو بیان کیتا تے ہندو سن کے غوث پاک دا دیوانہ ہو مولوی جی تیرے نال دیو ہی چنگا تھا تو قرآن سن کے سر پھیر لینا ہے اور صرف غوث دی گل سن کے من گئے توجہ حضرات غوث پاک دا دیوانہ ہو گیا اتنی محبت ہو گئی جدوں دے سامنے کوئی غوث پاک دا نام لیندا سی اٹھ کے نچدا سی وجد دی کیفیت تے پھر ہر سال اپنے گھر وچ 11ویں شریف دا عرس کراندا لنگر پکاندا آپ نہیں کھاندا مسلمانوں نو بلا کے کہندا آپ پڑھو تے آپ ہی کھاؤ ہائے توجہ کریے حضرات ایک دن دی برادری کہ اب مہاراج ایک ہی کرنا ہے انہیں کہا تو ہندو ہو کے 11ویں کرنے ہیں نہیں سمجھے گی تو ہندو ہو گے تے ہندوؤں دا تے 11ویں دا جوڑ تے کوئی نہیں سمجھے یہ جڑے نہیں کرتے پتہ لگتا ہے مہاراج نال تعلق ہے انہیں کہا یار کمال دی گل ہندو ہو کے 11ویں کر تے انہیں پتا کی جواب دیتا انہیں کہا چپ کرو اے ٹھیک ہے عقیدہ میرا ہو رہے پر کی کرا میرا غوث نال پیار جی ہو گیا ہر سال 11ویں شریف پکاندا ہے چند سالاں تو بعد خدا دی شان میں کوئی فوت ہو گیا جدو فوت ہویا نا تے ہندو اپنے مردے نو دفن نہیں کردے بلکہ او انہوں ساڑ دیندے نے تھلے بھی لکڑیاں رکھ دینے درمیان میں مردہ پھر لکڑیاں رکھ کے دیسی گھی دا تین سٹ دے اگ لا چھڑ دینے مردہ سڑ جاندہ ہے او دی جڑی ہوندی یہ لاش دی سوا انہوں دریا میں سٹ دے دے تیاری پئی ہوندی او دی لاش نو جلان واسطے ادھر لاش نو جلان واسطے تیاری پئی ہوندی ہے تے ادھر برہان پور دے نال ایک بستی سی اوتھے ایک رب دا ولی رہندا سی
وہ دوپہر نو قیلولہ کرنے واسطے لیٹے ہے تے خواب وچ غوث پاک دی زیارت ہوئی. فرمایا یار تو اتھے ستے ہیں. حضور کی کرا؟ فرمایا برہان پور دے فلاں محلے وچ ایک ہندو رہندا سی. ہائے کہ او میرے نال بڑا پیار کردا سی. ہر سال یار بھی پکاندا سی تے میرے نا تے نچدا سی. تے مرن تو چند دن پہلے رب نے کرم کیتا انہیں کلمہ پڑھ لیا. تے اللہ تعالیٰ دے ولی نے او دا نام رکھیا سعد اللہ. تے انہیں کسے برادری دے بندے نو نہیں سی دسیا کہ میں مسلمان ہو گیا ہوں. صدقے جاواں برادری نو پتہ نہیں پر بغداد والے نو پتہ ہے. مولوی جی ذرا خیال تے کرنا تینوں پتہ نہیں تیرے پچھلے نو کیویں پتہ لگ گیا. غوث پاک نے فرمایا فوت ہو گیا تے برادری انہوں ساڑن چاندی تے انشاءاللہ اگ نہیں لگے گی. امیر صاحب آگے آئے کیونکہ انہیں سادے نہ لا لئیے نا. حضور آگ کیوں نہیں لگے گی؟ فرمایا اللہ نے میرے نال وعدہ کیتا ہے جس تیرے نال سچا پیار کیتا ہے نا باویں او بے ایمان بھی ہووے اسی مردے واری انہوں کلمہ پڑھا کے چھوڑاں گے تے انہوں جہنم دی آگ وچ نہیں سڑن دیاں گے. تے تو جلدی کر انہوں لے کے انہوں غسل دے کفن دے نماز جنازہ پڑھ. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آہا میں نہیں جاندا ہووے میرا تے پریشان ہو جاوے عملہ والے لنگ پار گئے. عملہ والے لنگ پار گئے تے کوئی غافل گوتے کھاندے تے غلام فریدہ ڈبن نہ دیون ہوندے کامل پیر جنان دے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا جا او دا سائی بنتا کہ سنیا نو پتہ چل جائے جڑا غوث دا ہے او لا سائی نہیں ہو سکتا. اس قلندر نے مرید نال لے توجہ کری اتھے آ گیا برہان پور دے محلے وچ جتھے ہندو ساڑن دی تیاری پہ کردے نے. جدوں انہوں نے اگ لان دا پروگرام کیتا تے اس زمانے دے قلندر نے فرمایا بھائی ٹھہر جاؤ. تور صاحب راتی تقریر سنی سی نا تے اج ویکھ لو کچھ اور گل. راتی ساڑی تقریر سی لالیاں دی طرف سی اسی راتی تقریر کر کے اتھے آئے تور صاحب ساڑے نال سی ہیں اتھے کچھ اور سی اتھے کچھ اور ہے. تے سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا غلام قلندر آیا انہیں کیا ٹھہر جاؤ اوہ کی گل ہے انہیں کیا آگ نہ لانا ہے ساڈا جے اے مسلمان جے کون ہے تے ایڈی بےزتی نہ کرو لاش دی بھی حرمتی نہ کرو سانو دے دیو اسی انہوں غسل دے کے کفن دے کے عزت نال جنازہ پڑھ کے دفن ہونے کے چلا پڑے ہٹ جا. مسلمان ہے انہیں تو کدی نہیں کیا میں مسلمان اسی دے ساڑاں گے. تے قلندر جلال وچ آ گیا فرمایا اچھا جلال ہو جل گیا تے تو ہڈا بچ گیا دے ساڑا. سڑ گیا تے تو ہڈا بچ گیا تے ساڑا. غوث دے غلام کدی سڑ سکدے ہیں. سبحان محبوب سبحانی قطب ربانی شعبہ لا مکانی میرا محی الدین عبدالقادر جیلانی دا غلام کلوتا ہے دیکھ رہا اگ لاندے نے شولا لاندے نے ایک لکڑی دے ہوتے کپڑا بن کے ہوتے دیسی گھی سٹ کے اگ لاندے نے اگ دا شولا نکل دا ہے جدو لاش دے قریب لے آندے نے لگ دا ہے کوئی پھوک مار دا ہے اگ بجھ جاندی ہے. انہوں نے دوسری مرتبہ جلایا آگ نہیں لگی تیسری مرتبہ جلایا اچھی بولو تیسری مرتبہ جلایا آگ جدوں چوتھی مرتبہ جلان لگے پھر بھی آگ نہیں لگی ہندو پٹن لگ پہ ہویا کی ہے
اگ کیوں نہیں لگدی؟ او غوث پاک دے غلام کلندر نے فرمایا او بے ایمانو خاموش ہو جاؤ، اے تے دنیا دی اگ میرے غوث دے غلام نو جہنم دی اگ بھی نہیں سار سکدی۔ اس کلندر نے فرمایا اے تے دنیا دی اگ، دنیا دی اچھی بولو، اے دنیا دی اگ میرے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے غلام نو جہنم دی اگ بھی نہیں سار سکدی۔ اس واسطے بابا بلے شاہ قصوری بولیا، قادریاں دا سلطان بولیا، قصور دا لاڑا بولیا۔ بابا بلے شاہ قصوری فرماندے نے نہ میں بہتی رب رب کیتی نہ میں بہتی رب رب کیتی تے نہ میں تسبیح کھڑکایا، او شاہ عنایت نظر چا کیتی مینو انجے چا بخشوایا۔ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے دیوانے ہو، او مجبور ہو گئے لاش حوالے کر چھڑی، انہیں کیا مسلمانہ دفن کر دیتا گیا۔ آدھرا کتابہ دا مطالعہ کر، علی ہندوستان پاکستان نہیں بنیا، بہاول پور دی ریاست الگ ہے، پاکستان تو الگ ہے، وہ دے سارا ہندوستان ریاستاں بڑیاں نے۔ اس ریاست دا سلطان رنجیت سنگھ، کی نام ہے؟ رنجیت سنگھ دا زمانہ ہے تے بہاول پور شہر دے اندر ایک مسلمان تے ہندو اکٹھے رہندے نے۔ مسلمان بد کردار، زانی، ظالم، شرابی تے ولیاں دا گستاخ، انہاں کو بابی، اب پنجابی جان کھلاؤ کون ہے؟ بابی بابی رہندا تے اگر پیار نہ لاکھنا ہوئے تے کہہ لیا کرو بابڑا، کی آکھا کرو؟ کہنے نا بچہ تے پیار نہ لاکھنا ہوئے تے کہنے آپ بچڑے آ، انہی کہنے نا بندہ کہنا بچے آ ادھر آ تے ذرا زیادہ لوڈ آ جائے، پیار آ جائے، میرا بچڑے آ ادھر آ تے انہاں نوں پیار نال پہلے ہمیں بلا کر بھابی تے اگر پیار کرو بابڑے آ ادھر آ۔ بھابی سی ولیاں نوں مندا، اچھی بولو، للکار کے بولو، ڈرے شرے نہ کرو جڑی رات قبر وچ آنی باہر نہیں آ سکتی۔ وہ جو ظالم بھابی سی نا، گستاخ بے ادب سی، وہ ہندو عورت تے عاشق ہو گیا۔ کس تے ہو گیا؟ وہ تاڑ بھی سی کہ کوئی موقع ملے میں دی بیوی نو اغوا کرا۔ ایک دن وہ ہندو اپنی بیوی نو سسرال دی طرف لے گیا، اس زمانے میں سواریاں نہیں سن ہوندیاں، پیدل جا رہے ہیں۔ اس بدماش مسلمان نو بد کردار گستاخ مسلمان نو پتہ چلیا تے وہ گھوڑے تے سواروں کو بھی پیچھے ٹر پے۔ حضرات توجہ کری، جدو جنگل وچ پہنچی ہے نا تے اے مسلمان جڑا کلمہ پڑھن والا سی کہندا سی مسلمان ہے، اے بھی پیچھے پہنچ گیا تے انہیں ہندو نے کہا بھائی جی کتھے جا رہے ہیں؟ انہیں کہا میں فلاں بستی دے اندر اپنے سسرال دی طرف جا رہے ہیں۔ انہیں کہا ٹھیک ہے میں بھی ادھر ہی جا رہا، سفر بڑا ہے، آؤ دو میں میاں بی بی میرے پیچھے بیٹھ جاؤ۔ ہندو نے کہا جی بڑی مہربانی، اسی پیدل ہی جاواں گے۔ انہیں کہا یار میں کوئی کرایہ تہاڈے کول لینا ہے، مفت لے جاواں گا۔ انہیں کہا یار گل کرایے دی نہیں ہے، سب پیدل ہی جانا ہے، تو ضد کیوں کرنا ہے؟ آکھو نا سبحان اللہ۔ انہیں کہا اچھا اگر تو نہیں بہندا تو بیوی نو بٹھا دے، یہ عورت ذات تھک پے گی، اے ویکھو نا مرد تے شہر تک پیدل چل دے نے پر عورتاں نہیں ٹردیاں، رکشے تے چڑھ کے جاندیاں نے۔ عورت ذات تھک پے گی، اینو میرے پیچھے بہا دے۔ تے ہندو نے کہا میں جاننا وا تو بڑا بے ایمان ہے، تو بڑا تیری نیت وچ خرابی ہے، میں بیوی نو تیرے پیچھے بٹھاواں تو اغوا کر کے لے جائیں تے پھر؟ انہیں کہا یار میں نہیں لے جاواں۔ انہیں کہا کوئی ضمانت دے، یار اچھی آکھو سبحان اللہ، کی دے؟ انہیں کہا جنگل وچ کے دی ضمانت دے ماں؟ سنو تے او ہندوانی جڑی عورت سی نا، انہیں کہا او مسلمانہ سنیا تہاڈا ایک 11ویں والا پیر ہے، تہاڈا ایک 11ویں والا پیر ہے۔ انہیں کہا ہاں ہے، آکھے او دی ضمانت دے، اگر تو گڑبڑ کریں گا تو 11ویں والا ساڈا نقصان پورا کرے گا۔ بھابی سی نا تو کہنے لگا ٹھیک ہے میرا وہی ضامن صحیح۔
حضرات توجہ کرو، ایک کتاب دیوبندیاں نے تصدیق کی ہے، مقصد زندگی، او دے اندر لکھی بات لکھی تے دیوبندی نے کتاب لکھی، جو لکھے ہے سچ لکھے ہے۔ اس ہندو نے اپنی بیوی نو دے پیچھے گھوڑے تے بٹھایا، اس بے ایمان مسلمان نے تلوار نیام وچوں کڈی تے ہندو نو ماری تے ہندو اوتھے ہی قتل ہو گیا۔ او دی عورت نو لے کے ٹر پیا، اغوا کر کے چلا، گھوڑے نو نسایا تے ہندو عورت دی چیخاں نکل گئی۔ او مسلمان کہن لگا روندی کیوں ہے؟ اور روئی بھی جاوے تے مڑ مڑ کے پچھوں بھی ویکھی جاوے، انہیں کیا روندی کیوں ہے؟ میں تیرے خامد نو قتل کر چھڑیا، توجہ کری تے پچھوں کی وینی ہے؟ انہیں کیا میں ویندی پئیاں جے دی ضمانت دتی آیا آیا کوئی نہیں۔ اللہ، اس ہندو عورت نے کیا، توجہ حضرات، اس ہندو عورت نے کیا، اس ہندو عورت نے کیا، او جس یارویں والے پیر دی ضمانت دیتی سی میں ویندی پئیاں، حالے آیا کوئی نہیں، حالے پہنچیا کوئی نہیں، حالے پچھوں آیا کوئی نہیں۔ کہ وہ وہابی ہس کے کہن لگا، وہ مردود ہس کے کہن لگا وہ کتھوں آئے گا، انہوں تے مریاں کئی 100 سال ہو گئے نے۔ او بے ایمان کہہ مار کے ہس کے کہن لگا او نہیں آ سکدا، او تے مر کے مٹی وچ مل گیا ہے۔ اے بات کیتی میں کتاباں وچ پڑھیا ہے، گل غلط ہوے زبان کٹوا دیاں گا، اوے گل سچی ہوے بے ایمانا تو بھی من لے۔ جدوں اے بات کیتی تے سامنے 2 گھوڑے سوار آ گئے نے، تو گھوڑے سوار آ گئے نے۔ توجہ حضرات، تائیں بڑا شاٹ بات پہ عرض کرنا وا، 2 گھوڑے سوار آ گئے نے۔ ایک گھوڑے سوار نے نیام وچوں تلوار نکال کے اس بے ایمان مسلمان دے گاٹے تے رکھ کے کہا تو ہی کہندا سے غوث مر گیا ہے۔ ایک تلوار دا وار کیتا، مسلمان بے ایمان دا گاٹا لا چھڑیا ہے، وہ تھلے ڈگ پیا ہے۔ تے اس نے کہا بی بی رو نہیں، جنہ غوث نو سدیا ہے کبھی ناکام نہیں ہو سکدے، جنہ محبوب سبحانی نو سدیا ہے او ناکام نہیں ہو سکدے، او ناکام نہیں ہو سکدے۔ کیوں؟ کیوں؟ جنہ غوث نو سدیا ہے وہ کدی ناکام نہیں ہو سکدے۔ سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دیا غلامہ آؤ اس برقع پوش نے کیا بی بی تینوں تیرے خامد کو لے چلنے ہاں۔ تے ہندو عورت رو کے کہن لگی گیڑا خامد او تے مر گیا ہے، مسلمان نے قتل کر چھڑیا ہے۔ تے برقع پوش نے کیا گھبرا نہیں، مارن والا ہے تے جوان والا بھی ہے۔ حضرات ذرا خیال کری، میں جڑی بات پہ عرض کرنا وا، سیدنا غوث پاک دیا غلامہ اس برقع پوش نے کیا گھبرا نہیں۔ بی بی نو گھوڑے تے سوار کیتا ہے، ہندو کو لے گیا، ہندو دی لاش پئی، سر ایک طرف پہ ہے، سر ایک طرف پہ ہے، دھڑ ایک پاسے پہ ہے۔ تے او بندہ کہندا ایک برقع پوش جنہیں قتل کیتا سی حضور میرا کام مک گیا ہن تیرا شروع ہو گیا ہے۔ اس دوسرے برقع پوش نے سر اٹھایا ہے، ہندو دے دھڑ نال جوڑے آئے تے بسم اللہ پڑھ کے کیا قم باذن اللہ، اللہ دے حکم نال زندہ ہو جا۔ جدوں اس برقع پوش نے اللہ دا نام لیا ہے، وہ ہندو اٹھ کے کھلو گیا ہے تے ویندا برقع پوش قدماں وچ ڈگ کے کہن لگا سونیا کون ہے؟ آکھے مینوں پہچانیا نہیں، میں وہی 11ویں والا پیر ہاں۔ کتبانو کتبی چورانو کتبی چورانو تے بادشاہ منگتیانو تے میرا داتا شاہ بغداد کردہ، انہوں جدوں کوئی پکار دا